یزیدیت، منبر حسینی پہ ذکر محمد و آل محمد۔ بیان فرمائیں گے خوشبوئے چوہدری غضنفر گوندل، بحر المصائب جناب ذاکر اہل بیت آصف رضا گوندل صاحب آف ڈیوال، اور ان کے بعد شہنشاہ قصائد شہباز پاکستان سید عمران حیدر کاظمی صاحب آف بورے والا۔ بس ٹھیک، او پرلی سائیڈ تک۔ التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات بآواز بلند۔ کافی تشریف فرما او، بآواز بلند صلوات۔ نعرہ تکبیر۔ زندہ و سلامت رہو۔ خالق حقیقی دا ناں ہے، بآواز بلند چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ حرامی حلالی دی پہچان، مل کے یک زبان نعرہ حیدری۔ زندہ و سلامت رہو، نعرہ حیدری۔ کوشش کرو، خلیل کربل دی ذات تے بآواز بلند صلوات۔ زندہ و سلامت رہو۔ معرفت والے چہرے میرے سامنے تشریف فرما۔ قدرداناں دا مجمع، جتنے بیٹھے ہو معرفت والے ہو۔ تو قبلہ، پہلا لفظ آکھنا چاہنا، متقی، پرہیزگار، عابد، زاہد، علم دی آخری منزل، ہدایت دی آخری ڈگری۔ جتنا بڑا زاہد، جتنا بڑا عالم، جتنا بڑا فاضل، پنج وقت دا نمازی، بھاویں حاجی چھوڑ کے الحاج، جو بھی ہے، معصوم دی معرفت نہیں تاں قرآن آہدا اے او جہنمی ہے۔ جتنے بیٹھے ہو، میں بار بار پیا آہدا معرفت والے ہو۔ چلو، صبح دیاں ذاکراں دیاں جھنکاں جھل جھل کے تھک بھی گئے ہو۔ بولسو عبادت، نہ بولسو عبادت، لیکن بات نوں سمجھنا ہر بندے تے واجب ہے۔ میں لفظ آکھیا ہے جو معصوم دی معرفت ہر حال وچ، بولو۔ اچھا، میں اک لفظ آکھاں، اے ذاکر واعظ جیہڑا منبر تے پڑھدا ہے نا، اس دی نگاہ ہر بندے دے چہرے تے ہوندی ہے، پڑھن والے بندے تے۔ بولنا بھاویں تساں نہیں، اے قبر حسین سامنے، میں مطمئن ہاں بالکل۔ بولنا بھاویں تہاڈے چوں ہک بندہ وی نہیں، سارے چپ کر کے، لیکن علامہ اقبال بن کے نہیں بہنا۔ ہتھ چھڈ دیو، ویکھنا میرے والے پاسے۔ دو اشارے ہوندے نے، اک ہاں دا، اک ناں دا۔ بابا جی، جیہڑا ہاں دا اشارہ ہوندا ہے نا، او اشارہ ہوندا ہے ہنج، انج۔ ہک جیہڑا ناں دا اشارہ ہے، او ہوندا ہے ہنج۔ سمجھ آوے تے بولن تے دل نہ کری تاں ہنج کر دیویں، نہ دل کری تے ہنج کر دیویں۔ ٹھیک ہے نا؟ اے ضرور کرنا ہے تاکہ مینوں پتہ لگے تہانوں سمجھ آندی پئی ہے۔ ٹھیک ہے جی؟ تو دوبارہ لفظ آکھاں، متقی، پرہیزگار، عابد، زاہد، جو بھی ہے، معصوم دی معرفت نہیں تاں قرآن آہدا اے جہنمی ہے۔ ٹھیک ہے نا جی؟ تو فیصلہ ہو گیا، معرفت معصوم ہر حال وچ واجب ہے، ہر حال وچ معصوم دی معرفت واجب ہے۔ اج بھی واجب ہے، کل بھی واجب ہے، اور کل دا جیہڑا گزر گیا ہے اس ٹائم واجب آہی۔ چلو میں لفظ بدلاں، حضرت نوح نبی دے دور وچ بھی معرفت معصوم واجب ہے۔ ایڈا نتیجہ دینے، ایتھے نہ بولیا، گھر ونج کے نوکر نوں انج ہتھ چا کے دعا کریا، میں راضی۔ بے شک نہ بولیا، بار بار پیا آہدا میں مطمئن ہو کے پڑھساں۔ تو معرفت معصوم حضرت آدم دے دور وچ بھی واجب ہے۔ چلو میں اس نوں آسان کر دیں قرآن دے حوالے نال۔ قرآن کے پیا آہدا اے؟ قرآن آہدا اے حضرت موسیٰ نبی دا دور ہے، بڑی سوکھی گل قرآن توں، بلکہ انج نہیں۔ اک دعویٰ ہن میں کرنا ہے منبر تے جیہڑا بڑا اوکھا دعویٰ جیہڑا ہن میں کرن لگا۔ ایہہ ویڈیو ریکارڈ ہو رہی اے۔ ایتھوں لودھراں چ کوئی بندہ ہن اٹھاؤ، گھر بھیجو، اے مسجد اے، ایتھے بھیجو، ایتھوں قرآن لے کے ہن ایتھے لے آؤ۔ اگر میں ایہہ لفظ نہ وکھاواں، میں تہاڈا مجرم ہاں، جیہڑے لفظ ہن میں پڑھن لگا۔ دعویٰ اوکھا اے نا؟ ایتھوں ہن اٹھاؤ، اے نال ای سامنے اٹھا کے لے آؤ۔ جیہڑی گل میں کرنی اے قرآن وچوں، او بالکل انجے وے، ہن نہیں چیک کرنا، میں ٹر جاواں، پچھوں ویکھ لینے، قرآن گھر جا کے کھول کے ویکھ لینے۔ سورہ اعراف قرآن وچ اے، سورہ اعراف دے حاشیے چ گل لکھی اے جیہڑی میں پڑھنی اے، معرفت معصوم دے حوالے نال۔ حضرت موسیٰ دا دور اے، ہک عابد ہے جس دا نام ہے بلعم ابن باعور۔ بلعم ابن باعور، باعور۔ اس نوں ابن باعورہ بھی، یعنی کہ کئیاں راویاں لکھیا اے، بلعم ابن باعور نوں۔ قرآن آہدا اے عابد بھی آہی، زاہد بھی آہی، میں نہیں، قرآن پیا آہدا اے، متقی بھی آہی، پرہیزگار بھی آہی، بلکہ اکلا عابد نہیں، ایڈا وڈا عابد ہائی، اس دی عبادت دی وجہ توں اللہ اس نوں ہک اسم اعظم عطا کیتا ہویا اے۔ جیہڑے بندے تاریخ نال تعلق یا جیہڑے بندے کوئی کتاب ویہدا اے، اس بندے اس لفظ نوں سمجھنا اے۔ رحمان اس نوں ہک اسم اعظم بھائی جان دتا ہویا۔ ہک پہاڑ ای، پہاڑ دی چوٹی تے ہک زیتون دا درخت ای، القرآن۔ قرآن آہدا اے، ایندی ہک سواری اے گدھا۔ اے کھوتا، اے گدھے تے سوار ہو کے اس پہاڑ دی چوٹی تے چڑھدا ای، اس زیتون دے درخت دے تلے بہہ جاندا۔ اسم اعظم پڑھ کے رحمان کولوں جو منگدا ہائی، موقع تے او پورا ہو جاندا ای۔ نتیجہ بڑا وڈا اے، رزلٹ بڑا وڈا اے۔ دعا دی خاطر ایڈا نتیجہ اے، گھر ونج کے نوکر نوں دعا کریا، میں بالکل نتیجے دے نیڑے آ گیا۔ القرآن، قرآن آہدا اس دی سواری گدھا ہائی، بلعم ابن باعور ایڈا عابد ہائی، لوگ اس نوں مستجاب الدعا آہدے ہن، یعنی جس دی کوئی دعا رد نہ ہووے، ہر دعا مستجاب ہو جاوے، لوگ مستجاب، نتیجہ دے نیڑے ہاں، اس نوں مستجاب الدعا آہدے ہن۔ جیہڑا فرعون رب ہوون دا دعویٰ کردا ہائی، ان مندا ہا کہ اے مستجاب الدعا ہے۔ فرعون بھی اس دا انکار نہیں کردا۔ قرآن آہدا جداں موسیٰ، معرفت معصوم، قرآن آہدا جداں موسیٰ نبی تے حملہ کرن لگا نا فرعون، پہلے فرعون اس عابد دے کول آ کے آہدا، عابد، میں فرعون ہو کے جاندا کہ توں مستجاب الدعا ہے۔ میرا اللہ، مینوں طاقت دیویں، سطراں میں سمجھا لواں، معراج ہو جاسی جنہی سمجھ چ آ گیا۔ اس آکھیا میں فرعون ہو کے جاندا کہ توں مستجاب الدعا ہے، لہذا موسیٰ نبی تے معصوم دے حق وچ میں کرنی ہے جنگ، معصوم دے نال میں کروں گا جنگ۔ توں انج کر، نبی دے حق وچ بددعا کر، میرے حق چ دعا کر، میں جاندا تیری دعا رد نہیں ہو سکدی، کیوں جو توں مستجاب الدعا ہے۔ اللہ تینوں ہک اسم اعظم دتا ہویا ہے، نبی دے حق چ بددعا کر، میرے حق چ دعا کر۔ عابد فرعون دی اکھ چ اکھ پا کے آہدا، حیا کر، موسیٰ ہے معصوم۔ موسیٰ ہے معصوم۔ نتیجہ، معصوم دے حق چ میں بددعا نہیں کردا۔ قرآن آہدا فرعون دولت دے دروازے کھولے۔ ایں دولت دے دروازے کھول کے آہدا، عابد پریشان نہ ہو، ایتھوں دولت چا لے، جنی چاہیدی او لے جا، نبی دے حق چ بددعا کر۔ ہن عابد دی نگاہ جداں دولت تے آئی، معرفت معصوم نکل گئی۔ درجات بلند ہوون استاد محترم دے، ذاکرین نوں نواں رنگ دے کے قبر دی زینت بن گئے۔ او پڑھدے ہوندے ہن، جس بندے اے سننے جو مرحب نوں لمیاں پا ساڈی فرمائش تے، اونوں انہاں گلاں دی سمجھ کتھوں ہوندی؟ معرفت معصوم کیوں؟ وجہ کیا ہے؟ جتھے دنیا داری آ جاوے، اوتھے معصوم نہیں آوندا۔ جتھے معصوم ہووے، دنیا داری نوں چھڈنا پیندا ہے۔ اے تہاڈے سامنے مثال نہیں کہ حر دنیا داری چھڈی اے تاں حسین لے آس۔ جس وقت تک حر کول دنیا داری ہے، حسین نہیں۔ دنیا داری چھڈی اے، معصوم لبھے۔ انج گل ہے، اس دی نگاہ پئی ہے دولت تے، معصوم دی معرفت جیہڑی آہی نا، نتیجہ دیوں گا، نکل گئی۔ اس آکھیا فرعون پریشان نہ ہو، کیونکہ ہن معرفت معصوم نہیں۔ اس آکھیا پریشان نہ ہو، مینوں اللہ اسم اعظم دتا ہویا ای۔ میں ونج کے نبی دے حق چ بددعا، کیونکہ ذہن چ دولت آ گئی ہے نا، میں نبی دے حق چ بددعا کردا، میں ہر شے پرتا نہیں چھڈنی۔ بھائی جان غور کرے، ہر شے میں پرتا نہیں چھڈنی۔ القرآن، قرآن آہدا اے اپنی سواری گدھے تے سوار ہویا، جو میں معصوم دے حق چ بددعا کرنی ہے، نبی دے حق چ بددعا کرنی ہے۔ القرآن، قرآن آہدا اس اپنے گدھے نوں، اپنی سواری نوں ٹوریا ہے، لیکن اج گدھا نہیں ٹریا۔ اس ودھ ٹوریا ہے، گدھا نہیں ٹریا۔ انج تیسری دفعہ گدھے نوں چابک مارے، چابک مار کے آہدا، گدھا ٹردا کیوں نہیں؟ اللہ گدھے نوں بولن دی طاقت دے چھڈی۔ گدھا بول کے آہدا، او بلعم ابن باعور، بھاویں میں گدھا، لیکن معصوم دی مخالفت میں نہیں کر سکدا۔ ہائے ہائے ہائے، ماں حسین دی راضی نے، سلام ہے انہاں ہتھاں نوں۔ بسم اللہ۔ یا علی۔ اچھا، اک چھوٹی جہی گزارش ہے، جے من لوو ٹھیک ہے، نہ منو تاں بھی ٹھیک ہے۔ اے تھوڑے تھوڑے اگے آ۔ اے جیہڑے بیٹھے نا، بالکل ہلکا ہلکا اک قدم ودھاؤ۔ رسول دے پتر دی مجلس دا مطلب ایہہ وے جو مومن مومن دے نیڑے آوے۔ ایس جیہڑی جگہ تے بیٹھے ہو نا، مطلب ایہہ وے۔ صلوات پڑھدے ہو تے بالکل تھوڑے تھوڑے اگے آ جاؤ۔ قبلہ غور ہے نا؟ گدھا بول پیا، اللہ گدھے نوں بولن دی طاقت دے چھڈی۔ گدھا بول کے آہدا ہے، معصوم دی مخالفت۔ اچھا، ہن جیہڑے بندے چپ نے نا، ہن مینوں پتہ ہے او چپ کیوں نے۔ معصوم دی سمجھ نہیں۔ معصوم آہدے کس نوں؟ اے منبر تے کھڑا، اے قبر حسین سامنے، میں ایڈی وڈی ونڈ کر کے چھوٹے لفظ وچ ایڈی وڈی ونڈ کرنی ہے، سمجھ آ جاوی تے دعا چا دیوی۔ بھائی جان غور کرنے، معصوم اور غیر معصوم وچ فرق۔ اے تسی سارے بیٹھے ہو، اسی پڑھن والے ذاکر آندے پئے ہاں، بابے ریاض شاہ ہوری مالک زندگی کرنے، پہلو پڑھے نے۔ اساں سارے آخر تک، اسی سارے غیر معصوم ہاں۔ انج ہی ہے نا؟ ساڈے وچ معصوم کوئی نہیں۔ غیر معصوم کس نوں آہدے نے؟ جیہڑا لکھ کوشش کرے کہ میں غلطی نہیں کرنی، کوشش دے باوجود جیہڑا غلطی کر لوے، او غیر معصوم ہے۔ جاگے ہے؟ یعنی کوشش، عابد زاہد مصلے تے بیٹھا رہوے، اٹھے ہی نہ۔ محراب دا ایڈا گڈھا بنا لوے ایتھے، اٹھے ہی نہ، حج کرے، زکوٰتاں دیوے، نیت کر لوے بھئی میں غلطی کرنی ہی نہیں، مڑ وی دھکے نال اوندے کولوں غلطی ہو جاوے، اے غیر معصوم ہے۔ معصوم اس نوں آہدے نے، غلطی کوشش کرے کہ میں نیڑے جانے، کوشش دے باوجود غلطی جس دے قریب نہ جا سکے، اس نوں معصوم آہدے نے۔ ہائے ہائے ہائے، سلام ہے ماں حسین دے۔ اوکھیاں گلاں تے بولنا ہر بندے دا کم ہی نہیں۔ غلطی جیندے، چلو اس نوں آسان، بند کمرہ ہے، قرآن دے حوالے نال بند کمرہ ہے، یوسف بھی ہے، زلیخا بھی ہے۔ القرآن، قرآن معصوم کس نوں آہدا پیا؟ بند کمرہ، تالا لگا ہویا ہے، یوسف بھی ہے، زلیخا بھی ہے، ترائے حالتاں اس بند کمرے دیاں۔ القرآن، اس بند کمرے دیاں ترائے حالتاں کیہڑیاں؟ یوسف حسین بھی ہے، جوان بھی ہے، تنہا بھی ہے۔ انہاں تیناں چیزاں توں ہے کسے نوں انکار؟ حسن، جوانی، تنہائی۔ دوبارہ پیا آہدا، حسن، جوانی، تنہائی۔ انہاں تیناں دی موجودگی چ جیہڑا گناہ دے نیڑے نہ جاوے، اس نوں معصوم آہدے۔ اچھا، وت ایتھے روک کے اک وت لفظ آکھن لگا۔ نبی معصوم ہوندا ہے؟ انج سارا مجمع بول کے دسو، نبی معصوم ہے نا؟ اچھا، نبی اور امام وچ اک فرق ہے۔ کراچی توں لے کے پشاور تک، آزاد کشمیر تک، اے تہاڈے سیالکوٹ دی آخری باؤنڈری، اتھوں تک تہاڈے نوکر لفظ پڑھے ہے۔ ایمان نال اس لفظ تے معراج ہو گئی ہے ہزاراں دے مجمع تے۔ لفظ ہک ہے تاں معراج ہو گئی ہے۔ اے لفظ تساں غور نال سمجھ لیا تے بس جو میں پڑھنا ہی اسے لفظ وچ، انشاءاللہ تسی سمجھ لوو تے میں سمجھا لواں۔ جیہڑا ہن لفظ ہے، نبی اور امام وچ اک فرق ہے۔ کیہڑا فرق ہے؟ نبی آدم توں لے کے عیسیٰ تک نبی۔ تیرا مصطفیٰ صرف نبی نہیں، تیرا احمد نال نبی بھی ہے، امام بھی ہے۔ نبی بھی ہے اور امام بھی ہے۔ نبی اور امام وچ اک فرق ہے۔ دساں فرق؟ نبی اور امام وچ فرق ہے۔ نبی وحی دا محتاج ہے، امام وحی دا محتاج کوئی نہیں۔ نبی وحی دا محتاج ہے۔ لے قرآن پڑھ لو، اے تفسیراں پڑھ لو، حضرت آدم نبی غیب دے حالات دسن، لیکن وحی آئی ہے تاں دسن۔ حضرت نوح نبی گل دسی ہے، لیکن جبریل دے آون توں بعد دسی ہے۔ حضرت یونس نبی غیب دے حالات دسن، لیکن وحی توں بغیر دسن۔ ثمود نبی دسن، لیکن وحی توں بغیر دسن۔ غور، ہر بندے دے چہرے تے میری نگاہ لگی ہوئی ہے۔ حضرت عدنان نبی دسن، جبریل آیا ہے، وحی آئی ہے تاں دسن۔ حضرت اسماعیل دسن، لیکن وحی توں بغیر نہیں بولیا۔ حضرت یعقوب نبی دسن، وحی آئی ہے تاں بولیا۔ جتنے بھی نبی آئے نیں، وحی آئی ہے تاں علم غیب دسیا ہے۔ غیب دی خبر جبریل دے آون توں بعد دسی ہے۔ میں انعام دے کے منبر توں لہہ ویساں۔ دنیا دا کوئی عالم، کوئی مفکر، کوئی ثابت کرے، پیغمبر توں لے کے مہدی توں بعد، حضرت آدم توں لے کے عیسیٰ نبی تک کسے نبی دا ایہہ اعلان نہیں، جیہڑا اعلان محمد توں لے کے مہدی تک اعلان ہے۔ اوہ کیا اعلان ہے؟ ایہہ وحی دے بغیر نہیں بولے۔ انہاں جدوں ہی بولے، فقط ہکا گل کیتی ہے، جو کائنات ساڈے سامنے انج ہے جویں انسان دے سامنے ہتھ۔ ہائے، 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 سلام انہاں ہتھاں نوں، ماں حسین دی راضی ہو۔ زندگی ہو۔ نبی وحی دا محتاج، امام وحی دا محتاج نہیں۔ تیرا مصطفیٰ صرف نبی نہیں، امام بھی ہے۔ چلو اس نوں بھی آسان، میں تاں مڑ پریشان تے تہانوں ہون دینا ہی نہیں، لاہنا تاں ہے جے تہانوں ہک ہک بندے نوں سمجھ آئی تاں، نہ آئی تے مڑ رات تک میں ہی ہاں تے تسی بھی۔ بالکل ایمان نال۔ مسجد نبوی، غور کرنا ہے، مسجد نبوی، سنی شیعہ کتاب وچ روایت، مسجد نبوی، واللیل دیاں زلفاں والے، ایہہ آیت آ گئی کہ میں کائنات دا سارا علم، ہر شے دا علم امام مبین وچ رکھ دتا ہے۔ بھائی جان غور کرنا ہے۔ کائنات دی ہر شے دا علم امام مبین وچ رکھ دتا۔ سورہ یاسین دی آیت، میں ایہہ عربی نہیں پڑھدا، معذرت نال، پریشان نہیں ہونا۔ مرضی ہوندی ہے نا، کئی بندے ویکھ کے بھی غلط پڑھ لیندے نیں۔ ہاں، عربی نہیں، ترجمہ، کہ کائنات دی ہر شے دا علم امام مبین وچ، بولو، رکھ دتا۔ قرآن دی آیت ہے۔ کائنات دی ہر شے دا علم امام مبین وچ میں رکھ دتا۔ ایہہ آیت آئی ہے، پیغمبر ہن سارے صحابی انج ہی بیٹھے ہن گرمی چ، جویں ہن اسی نہیں۔ پیغمبر ایہہ حدیث پڑھی ہے، پیغمبر اس دی تفسیر دسی ہے صحابہ نوں کہ اللہ فرما چھڈیا ہے، میں کائنات دا سارا علم، چاہے زمین دا ہووے، اس توں تھلیوں دا ہووے، اودوں تھلیوں دا ہووے، سمندر دی تہہ دا ہووے، خشک و تر دا ہووے، آسمان دا ہووے، جتھوں دا بھی ہووے، میں سارا علم امام مبین وچ رکھ دتا ہے۔ غور لودھرے والا جیہڑا تھکا نہیں بیٹھا، غور کریا ہے۔ پیغمبر ایہہ تفسیر دسی ہے، ہک بابا اتھاں اٹھیا ہے، انج قدماں تے ہتھ لا کے آہدا، مولا، ایہہ امام مبین توں مراد کیا توریت ہے؟ پیغمبر فرمایا، خاموش، توریت نہیں۔ آہدا، مولا، انجیل ہے؟ فرمایا، انجیل نہیں۔ آہدا، مولا، زبور ہے؟ پیغمبر فرمایا، مولا، زبور نہیں۔ لفظ غور نال سنیا، زبور نہیں۔ انج قدماں تے ہتھ لا کے آہدا، مولا، جے توریت نہیں، زبور نہیں، انجیل نہیں، وت قرآن ہے؟ پیغمبر فرمایا، نہ توریت ہے، نہ انجیل ہے، نہ زبور ہے، نہ قرآن ہے۔ آہدا، مولا، وت ایہہ امام مبین ہے کیا؟ ایہہ جملے ختم ہوئے نیں، علی دا پہلا قدم آیا ہے۔ پیغمبر فرمایا، پچھاں غور نال ویکھ، تیرے سوال دا مکمل جواب او امام مبین ہے۔ کیا بات ہے یار، تہاڈی سمجھ تے ماں حسین دی راضی ہو۔ امام مبین، بسم اللہ، سلام ہے۔ امام مبین او سامنے ہے۔ ایہہ 14 امام بھی ہن اور امام کائنات دا، اچھا، ایہہ کائنات وچ نگاہ مارو۔ اللہ قرآن وچ فرمایا ہے نا، ایہہ لفظ غور نال۔ ایہہ اللہ قرآن وچ فرمایا ہے نا کہ میں نے قرآن دے وارث بھیج دتے، میں نے قرآن کے وارث بنا دتے۔ بنائے او نیں جنہاں نوں اپنے بندیاں وچوں چن لیا۔ ایہہ وی ترجمہ ہے۔ قرآن دے وارث بنا دتے، بنائے او نیں جنہاں نوں اپنے بندیاں وچوں چن لیا۔ اچھا، ہن اللہ پیا آہدا ہے کہ میں وارث قرآن دے وارث بنا دتے، بنائے او نیں جنہاں نوں اپنے بندیاں وچوں، بولو، چن لیا۔ اچھا، فیصلہ ہو گیا، قرآن دے وارث بن گئے۔ ہن چاہے کوئی بندہ لودھرے دا اے تے بھاویں کوئی مان پور دا اے تے بھاویں جتھوں دا وی اے، عقل آہدی اے وارث وراثت نالوں افضل اے۔ انج ای گل اے نا؟ یعنی جیہڑا وارث ہوسی، ہن 50 مربعے وی تہاڈی زمین ہووے، زمین بھائی نوں نہیں ویچ لینا، تساں زمین نوں ویچ سکدے ہو۔ جدے مرضی کر، وارث ہو نا، جتنی اہم، جتنی خاص جو بھی ہووے، وارث وراثت نالوں افضل۔ عقل آہدی اے وارث وراثت توں افضل۔ اللہ پیا آہدا میں قرآن دے وارث بنا دتے۔ عقل اور قرآن ملا کے نتیجہ نکلیا، جیہڑے قرآن دے وارث ہن، ہن قرآن توں افضل۔ ماں حسین دی راضی ہوئی۔ انج ای نا، قرآن دے جیہڑے وارث نیں، او قرآن نالوں افضل نیں۔ انج ای اے۔ اچھا، ہن وارث ہن کون؟ بڑے بڑے بندیاں دعویٰ کیتا اے، کتاباں چا کے پڑھو ایمان نال، بڑے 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 دھرنٹ بندیاں دعویٰ کیتا اے جو اساں قرآن دے وارث ہاں۔ ہاں، بڑیاں دعویٰ کیتا اے۔ لیکن وارث ہے کون؟ تلاش کرو۔ پہلو قرآن دا وزن ویکھو، قرآن دی طاقت کتنی۔ وارث او ہوسی جس دی طاقت قرآن دی طاقت نال ودھ ہوئی۔ نتیجہ اے، جس دی طاقت قرآن دی طاقت نالوں زیادہ ہوئی۔ کائنات وچ گھر تلاش کرو، زمانے تے نگاہ مارو، کتاب دے لفظ قرآن دے لفظ نہ ہون، میں لودھرے چ تہاڈا ایتھے میرا انجام موت اے، مینوں قبر حسین دی قسم اے، میں وکھا کے جاساں۔ اگر قرآن دی گل نہ ہووے، میں تہاڈا مجرم۔ وت سورہ حضرت یوسف کڈھ، ایتھے ہن ویکھ لے، سورہ یوسف پڑھ۔ قرآن دی طاقت دسن لگا جو قرآن دی طاقت، اللہ دی لاریب کتاب دی طاقت کتنی اے۔ قرآن دی طاقت، بعد چ میں وارث قرآن دی طاقت دسنی اے۔ غور کریے، قرآن دی طاقت کیا اے؟ تاں قرآن آہدے حضرت یوسف نبی بھراواں کھوہ سٹیا، قافلے آلیاں کڈھیا، او لے گئے مصر وچ، بردہ غلام بن گیا حضرت یعقوب دا پتر حضرت یوسف نبی۔ مصر دے بازار ہن، بولی لگدی پئی اے اللہ دے سچے نبی دی۔ ترازو اے، ہک پاسے یوسف آ گیا اے، القرآن، ہک پاسے یوسف اے، ہک پاسے مصر دی ساری دولت آ گئی اے۔ انج ای اے، یوسف دا پلڑا اٹھیا نہیں۔ وت بھی اللہ دے نبی دا پلڑا بھاری۔ غور کریا نتیجہ، پلڑا یوسف نبی دا وت بھی بھاری۔ مصر دے سارے خزانے مک گئے۔ القرآن، قرآن آہدا عزیز مصر جداں پوری دولت رکھی اے، نبی نوں نہیں خرید سکیا۔ چہرے تے پسینہ آیا اے، منہ وچوں سرد آہ نکلی جو میں یوسف نوں خرید نہیں سکیا۔ اس دے منہ چوں آہ نکلی، نبی نوں اس تے ترس آ گیا۔ اے لفظ، اے بڑا وڈا لفظ جیہڑا ہن میں آکھن لگا، نبی نوں اس تے ترس آ گیا۔ پیغمبر فرمایا، عزیز مصر، پریشان نہ ہو، القرآن، پریشان نہ ہو، کاغذ قلم لے آ۔ عزیز مصر کاغذ قلم چائی اے، نبی دے پاسے بھج پیا اے۔ میں آکھیا بھاویں کافر ہئی، عزیز مصر کافر ہئی نا، بھاویں کافر ہئی، نبی نوں منگن تے کاغذ قلم دے چھڈی سی۔ بھاویں کافر ہئی، منگن تے دے چھڈی سی۔ نبی انج القرآن کاغذ لیا، انج قلم چائی۔ قرآن دی طاقت دسن لگا، القرآن۔ قرآن آہدا اے، اللہ دے نبی صرف قرآن دی ہک آیت لکھی اے، بسم اللہ الرحمن الرحیم۔ پہلی آیت لکھ کے نبی عزیز مصر دے ہتھ دتا اے۔ فرمایا، دولت چا لے، میں یوسف دے مقابلے چ اے آیت رکھ دے۔ ہائے او میرے اللہ۔ القرآن، گل تھوڑی جہی نویں ہووے تے پریشان ہو جاندے ہو، مینوں پتہ اے۔ نبی دے مقابلے چ دولت نبی دا مقابلہ نہیں کر سکدی۔ اگر نبی دا مقابلہ کرنا ای نا، وت اے آیت رکھ۔ قرآن آہدا اے، بھرے مصر ڈٹھا اے، دولت ہٹ گئی، قرآن دی ہک آیت نبی دے برابر آ گئی۔ انوں آیت ترازو تے آئی اے، آیت جھک گئی، نبی اٹھ گیا۔ ہک آیت، قرآن دی صرف ہک آیت نبی دے برابر اے، پلڑے چ آئی اے، آیت جھک گئی، نبی اٹھ گیا۔ فیصلہ ہو گیا، اللہ دا معصوم نبی قرآن دی ہک آیت دا مقابلہ برابری نہیں کر سکیا۔ تاں وارث قرآن او ہن جنہاں دے گھر چوں ہک روٹی ونجے، اللہ قرآن دی ہک آیت بھیج دیندا اے۔ اوہدا نبی دے مقابلے چ آیت قرآن دی ودھ گئی۔ اس گھر دی ہک روٹی ہووے۔ اچھا، اس نوں وی آسان، پہلے آکھیا نا آسان کرنا اے، اس نوں وی آسان۔ گل میری آخری، اس دے بعد نتیجہ۔ قرآن دے ہر بندے دی قرآن سمجھ چ آ ہی نہیں سکدا۔ تیرے چھیویں مولا دے دور چ نا ہک بندے بڑا دعویٰ کیتا سی، ناں نہیں میں چیندا، بڑا محقق، بڑا وڈا ہے۔ اس دعویٰ کیتا ہویا جو میں قرآن دا عالم ہاں۔ ہک دیہاڑ ہک مردے تے بیٹھا، اس مردے تے کجھ عمل کیتا، امام دے قدماں تے آ کے ہتھ لا کے آہدا، مولا، قرآن وچ تہاڈا فرمان ہے کہ جیہڑا بندہ قرآن پڑھے، غور کرے، جیہڑا بندہ مردے تے سورہ بسم اللہ 40 مرتبہ پڑھے، مردہ اٹھی پوندا ہے۔ مولا، میں 40,000 دفعہ پڑھے، نہ اٹھیا، انج ہتھ انگل وی نہیں ہلائی۔ ہاں، تساں آکھیا جو 40 دفعہ پڑھے مردہ اٹھی پوندا، میں 40,000 دفعہ پڑھے، نہیں اٹھیا۔ معصوم اس دے پاسے ڈیکھ کے فرمیندے نے، قصور قرآن دا نہیں۔ جاگیا یار، قصور قرآن دا نہیں۔ آ میرے نال آ۔ تاریخ آہدی ایندا ہتھ نپیا اے۔ امام اس مردے دے کول آئے نے، تیرے چھیویں امام انج مردے دے پاسے ڈٹھا اے۔ امام بسم اللہ شروع کیتی اے، اجاں بسم اللہ پوری ختم نہیں ہوئی یا مردہ جلدی دے نال اٹھی پیا۔ او بندہ قدماں تے ہتھ لا کے آہدا، مولا، کمال ہو گیا، میں تاں کئی ہزار دفعہ بسم اللہ پڑھی اے، لیکن مردے ہتھ وی نہیں ہلایا، اجاں تہاڈی مکمل ہی نہیں ہوئی، مردہ اٹھی پیا، وجہ کیا ہے؟ معصوم فرمایا، تیرے اور میرے چ ایہا تے فرق ہے، توں وارث قرآن نہیں، میں جعفر صادق وارث قرآن ہاں۔ میں وارث قرآن۔ اچھا، پچھے آؤ، نتیجہ دئیے تے گل مکائیے۔ پچھے آؤ۔ تو معصوم نبی بھی ہے، میں تھوڑا اگے گزر گیا، پچھے بھی ہے۔ معصوم نبی بھی ہے اور امام بھی۔ نبی اور امام وچ فرق۔ نبی وحی دا محتاج، امام وحی دا محتاج نہیں۔ امام دے سامنے کائنات انج اے جویں انسان دے سامنے۔ ہاں تے ہک فرق۔ دوسرا فرق، نگاہ نبوت اور نگاہ امامت وچ بھی فرق ہے۔ نگاہ نبوت ہور اے، حالانکہ معصوم نبی بھی ہے، معصوم امام بھی ہے۔ نگاہ نبوت اور نگاہ امامت وچ بھی فرق ہے۔ کیا فرق ہے؟ سنگویں جگہ تے آؤ، القرآن۔ قرآن توں باہر تاں وینا ہی نہیں۔ قرآن تے بند کمرہ ہے۔ یوسف اور زلیخا، او سنگویں جگہ، دوویں۔ ست کمرے آن، اٹھ بھی لکھے نے تاریخ، ست بھی لکھے نے۔ ستاں کمریاں دے تالے وجے ہوئے آن۔ اندر کمرہ ای حضرت یوسف نبی اور زلیخا۔ القرآن۔ گل مک گئی ہے، جیہڑے تھک گئے ہو، تہاڈی تھکاوٹ ختم، دور، زحمتاں تمام، نتیجہ نیڑے۔ قرآن آہدا بند کمرے چ زلیخا اور یوسف بڑے مکر کیتے نے زلیخا اللہ دے سچے نبی دے سامنے۔ نبی خاموش۔ القرآن۔ قرآن آہدا زلیخا کپڑا چایا۔ انج کپڑا چا کے اس کمرے دے وچ جتھاں یوسف نبی نوں اس ڈکیا ہویا، اس کمرے دے وچ ہک بت آئی، جس دی ایہہ پوجا کردی آئی، جس نوں جھکدی آئی۔ القرآن۔ قرآن آہدا اس کپڑا چا کے اس بت دے منہ دے اتے دتا اے، نبی غور نال ڈٹھا اے۔ قرآن آہدا ایہہ واپس آئی اے، اللہ دے نبی پچھیا، زلیخا، آہ کی کیتا ای؟ غور کریا، ایہہ کی کیتا ای؟ آہدی، یوسف، جیہڑا کم میں پئی کردی آں، ایہہ غلط ہے، لہذا اپنے رب توں میں پردہ کیتا ہے۔ میرا ایہہ گناہ میرا ایہہ رب نہ ویکھے، میرا ایہہ گناہ میرا ایہہ رب نہ ویکھے۔ حضرت یوسف فرمایا، واہ زلیخا، توں تاں اپنے رب توں پردہ کر لیا ہے، میرا رب انہاں پردیاں دا محتاج کوئی نہیں۔ میرا رب انہاں پردیاں، گل ختم، میرا رب انہاں پردیاں دا محتاج کوئی نہیں۔ القرآن۔ قرآن آہدا بڑی تبلیغ کیتی اللہ دے سچے نبی، لیکن زلیخا ٹھیک نہیں ہوئی۔ نبی اپنی عصمت بچائی اے۔ بڑی مشکل نبی باہر آیا، دروازے کھلدے آئے، نبی بھجدا آیا، دروازے کھلدے آئے، نبی بھجدا آیا۔ بڑی تبلیغ کیتی اے نبی، لیکن زلیخا ٹھیک نہیں ہوئی۔ نبی اپنی عصمت بچائی اے۔ ایہہ نگاہ نبوت ہے۔ آ تینوں نگاہ امامت دی جھلک وکھاواں۔ تیرا ستواں امام زندان وچ اے۔ ہارون اک فحاش بادشاہ عورت نوں بھیجیا جو امام دے زندان چ لگی جا۔ جداں باہر آوسی، سادات دی عصمت تے داغ آ ویسی۔ اے فاحشہ تے بد کردار عورت تیرے ستویں امام دے زندان چ آ گئی اے۔ جداں 2 گھنٹے گزرے نیں، ہارون اک سپاہی نوں آہدا، پتہ کر، اجے تک اوہ باہر کیوں نہیں آئی؟ صاحب تاریخ لکھدا اے، اے سپاہی اباہلے قدم چ آئے نیں، جداں زندان دی حالت ڈٹھی اے، اس دے جسم تے لرزہ پیدا ہویا اے۔ اس فاحشہ نوں ڈٹھا اے تے اس فاحشہ دا سر سجدے چ آہی۔ فاحشہ دا سر سجدے چ آہی۔ ایتھوں نپیا سی۔ مک گئی پڑھائی میرے حصے دی، بھائی جان جاگنے۔ ایتھوں نپیا سی۔ آہدا میرے نال چل۔ اس the plan آہی، منصوبہ آہی ہارون دا۔ اس سارے امرا، سارے رئیس اپنے دربار چ اکٹھے کیتے ہوئے ہن۔ اے منصوبہ آہی جو جداں اے باہر آوسی نا، سادات دی عصمت تے انہاں لوگاں دے سامنے داغ آ ویسی۔ اس دا اپنا منصوبہ پلان آہی، جداں سارے دربار چ آئے نا، اس ویلے سپاہی اس فاحشہ دا ہتھ نپیا اے، اے جلدی دے نال لہہ آئی اے، اے جلدی دے نال بے غیرت تخت توں لہندا آیا اے۔ انج غور دے نال ویکھ کے، جداں فاحشہ گئی اے، فاحشہ آئی نا، جداں ولی اے، اوندے چہرے تے نقاب اے، غور کریا لوتھرے والے، نگاہ امامت اس دا، اس دے چہرے تے نقاب اے، اے تخت توں لہہ کے سپاہیاں دی نگاہ، امرا دی نگاہ، ہر کہیں دی نگاہ اس عورت تے لگی ہوئی اے، کیونکہ پلان اے نا، ہر کوئی غور نال ویکھدا پیا اے۔ اس ویلے اے بے غیرت ڈیکھدا، فاحشہ تے بد کردار، بد چلن عورت، اس زمانے دی بدکار عورت، میں تینوں زر دتا، تینوں دولت دتا، تینوں جاگیراں دتیاں، تینوں انعام دتا، تو جداں باہر آوسیں، سادات دی عصمت تے داغ آ ویسی، تو تاں سجدے چ جا کے جھڑ پئی اے، وجہ کیا ہے؟ اس دے پاسے ویکھ کے آہدی، اس زمانے دا بے غیرت بادشاہ، جداں میں 2 گھنٹے پہلے تیرے دربار چوں اتھوں میں گئی آساں، اس ویلے میں فاحشہ وی آں، بد کردار وی آں، بد چلن وی آں، لیکن جعفر صادق دے پتر دی او ہک نگاہ مینوں عابدہ بنا چھوڑے۔ بتول دے پتر دی ہک نگاہ مینوں عابدہ بنا چھوڑے۔ او نگاہ نبوت آہی، اے نگاہ امامت، نگاہ نبوت ہور اے، نگاہ امامت ہور، کیونکہ اے سارے دے سارے محمد ہن۔ کلنا، پہلا بھی محمد، درمیانہ بھی محمد، کلنا، بولو، محمد، سارے محمد۔ ختم ہو گئی میرے حصے دی پڑھائی۔ جتنے آئے ہو، جتھوں جتھوں آئے ہو، رسول دی دھی تہاڈا ٹر آیا قبول فرماوے۔ شالا جھولیاں بھر کے اٹھو۔ جتنی نیک حاجات لے کے آئے ہو، رسول دی صدیقہ دھی اپنے دربار چ قبول فرماوے۔ بانیان مجلس دی صف ماتم وچھائی، محمد دی زخمی دھی اپنے دربار چ قبول فرماوے۔ میں ہک لفظ آکھنا چاہنا، بلکہ ہر منبر تے میں لفظ آہدا ہاں، جداں گھروں ٹرو نا، ہک عمل ہے، اس عمل نوں ذہن وچ کر لو، بس اس دے بعد ذکر مصائب ہے۔ ہک عمل ذہن وچ رکھ لو، اے گھرانہ ایڈا کریم ہے، ایتھے آ کے جو منگو، ساڈے منگن وچ کمی آ سکدی ہے، انہاں دی عطا وچ کمی کوئی نہیں۔ انج گل ہے نا؟ بس جداں گھروں ٹرو نا، ہک گل تہاڈے ذہن وچ ہووے، نیت لے کے عمل سمجھ لوے ہے، کل توں شروع کر لوے ہے، جو منگسو زہرا اوہا دیسی۔ بس اے عمل کرے ہے، گھروں اٹھو، کدی نہیں سوچنا جو فلاں ذاکر نوں سننے، فلاں پڑھسی تاں اون سننے۔ بس ایہا گل ذہن وچ رکھ کے ٹر پیا کرو، مکان دین چلے آں، شالا زخمی نسل دی ماں قبول کر لے۔ ہر بندے نہیں سمجھیا۔ چلو میں اس نوں لفظ ہی بدل لینا تاکہ ہو سکدا ہے تو ہائے کر لویں، ہائے تیرے وس وچ ہے، ہنج تیرے وس وچ نہیں۔ میں تاں کوشش کرنی ہے نا جو زہرا راضی ہو جاوی، ہر مومن ہائے کر لوے، اس عبادت وچ شامل ہو جاوے۔ اے تساں سارے اساں ذاکرین نوں سنن آندے ہو جو چنگا مصائب فلاں پڑھدا ہے، چنگے قصیدے پڑھدا ہے، چنگے بند پڑھدا ہے، لیکن جیہڑا دمشق دے موڑاں دا رلیا ہویا حسین دا بیمار پتر ہی نا، او سانوں سنن واسطے نہیں، او تہاڈی ہائے سنن واسطے تہاڈے پاسے نال آ کے بہہ جائے۔ تاں کم از کم ہائے ہر ماتمی ضرور کیتی کرو۔ ہائے تیرے وس چ، زندگی دا پتہ کوئی نہیں ہو، اللہ جانے کس موڑ تے اس مک جانے۔ کیا پتہ ہے، ہو سکدا ہے زندگی دی آخری مجلس ہووی، بلکہ اندازہ لایا ہوسی پچھلے سال کجھ بندے تہاڈے وچ شامل آن، اس جگہ تے بیٹھے آن ایہا مجلس تے، لیکن اج تہاڈے وچ او موجود نہیں۔ تاں بس کوشش کیتی کرو زندگی دی آخری مجلس سن کے نا، سمجھ کے، بتول دی نسل نوں روون واسطے اتھاں آ کے بہہ جاویا کرو۔ بس ماتمیو، ترائے منزل مکہ رہندا ہا، مسلم دے سر تے ہتھ رکھ کے فرمیندے نے، مسلم ونج کوفہ۔ دھیاں رسول دیاں تہانوں کسے دا محتاج نہ بناون۔ بسم اللہ میرا مرشد آ جاؤ۔ مسلم عام ہستی دا ناں نہیں۔ بسم اللہ میرا مرشد آؤ۔ میرے سردار تشریف لے آئے نے، بس مکاواں، زحمت زیادہ نہیں دینی۔ بسم اللہ میرا مرشد۔ حضرت مسلم عام ہستی دا ناں نہیں۔ اے 1400 سال ہو گئے نا اج، غور میرے آلے پاسے کرے، 1400 سال ہو گئے نا اج۔ اے 1400 سال بعد تساں دھی دا رشتہ کرنا ہووے نا، بھاویں تہاڈا جڈا وی لگدا ہووے نا، جنوں دھی دا رشتہ دیو، 50 بندیاں توں اس دا کردار پچھدے ہو، علمی معیار پچھدے ہو، آپ اندازہ لا کتنا بڑا عالم تے زاہد ہوسی جس نال دھی دا عقد علی جیسی ہستی پئی کردی ہے۔ اب پیغمبر فرمایا ہی نا، حسین منی وانا من الحسین۔ اس دا مطلب بچیاں نوں وی یاد ہے۔ میں گل ایہہ کر کے میں مصائب دیاں دو سطراں پڑھنیاں نے۔ بابا عمران شاہ جی، ایہہ حدیث ہے نا پیغمبر دی، اس دا مفہوم کی ہے؟ اس حدیث دا اصل مطلب پتہ کی ہے؟ کیونکہ اے لفظ سمجھ آئے تے اگلے لفظ تیری سمجھ ہر ماتمی دی آوے سن۔ اس دا مفہوم ایہہ ہے، پیغمبر پوری دنیا نوں، پورے زمانے نوں، سارے صحابیاں نوں ایہہ گل دسی اے کہ حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں ہاں۔ ایہہ تے عام ہے نا اس دا ترجمہ، لیکن پیغمبر زمانے نوں دسیا ہے کہ جیہڑا بندہ حسین دے ہتھ تے بیعت کرسی، میں محمد دے ہتھ تے بیعت ہے۔ ہر بندے دی سمجھ نہیں آئی۔ یعنی بیعت حسین، میں محمد دی بیعت ہے۔ ہن آپ اندازہ لا کتنی عظمت دا مالک ہے او انسان جس دے متعلق حسین فرما رہے نے کہ جس مسلم دے ہتھ تے بیعت کیتی، میں حسین دے ہتھ تے بیعت ہے۔ بھلا وی ماواں دھیاں راضی نے۔ ترائے، میں زیادہ نہیں پڑھدا، ترائے منزل مکہ رہندا ہئی۔ انج شبیر ہتھ چا کے نا بھرا دے سر تے رکھ کے فرمیندے نے، مسلم بھرا ونج کوفہ۔ مصائب دی پہلی سطر پڑھن لگا، اللہ جانے کیہڑا ماتمی ہے جیہڑا لفظ سن کے ہائے کردا اے، تے کیہڑا ماتمی ہے جس ہائے نہیں کرنی۔ جد آکھیا نا مسلم بھرا ونج کوفہ، انج قدماں تے ہتھ لا کے، ہتھ بنھ کے آہدا، مولا اوہا کوفہ جتھاں زینب یتیم ہوئی آئی۔ کیا بات ہے، اللہ ہائے قبول فرماوی۔ ایتھے مومن دا قبر حسین ہے نا، بے ساختہ ہائے نکل آندی۔ اوہا کوفہ جتھاں حضور دیاں بھیناں یتیم ہوئیاں۔ فرمایا، ہاں مسلم، اوہا کوفہ۔ انج ہتھ بنھ کے، مولا تہاڈا حکم میرے تے واجب ہے، امام دا حکم ہے، واجب ہے۔ مولا میں، تساں ایتھے مینوں حکم دتا ہے، میں ایتھوں سفر شروع کر دیواں یا میں پردے داراں دا سلام کر لواں؟ امام فرمایا، مسلم انج نہیں، وت جیہڑے صاحب اولاد بیٹھے ہو، مسلم انج نہیں، میں امام پیا آہدا، دو پتر نال لے لے۔ شرم نہ کریں جیہڑے ماتمی ہو، زندگی دا کوئی پتہ نہیں ہو۔ دو پتر نال لے جا، ہو سکدا ہے اتھے تینوں گواہ دی لوڑ پے جائی۔ ویسے اس امت معصوم گواہ منے کدی نہیں ہو، اساں وی ہک وار ماں نال گئے ہاسے۔ بابا عمران شاہ جی، پورے ملک تے مکاناں ہوئیاں جیہڑی سطر میں ہن پڑھن لگا۔ ذاکرین اک جملہ پڑھدے نے، میں منبر تے کھڑ کے، منبر تے کھلو کے سردار دی موجودگی چ لفظ آکھن لگا۔ لوگ آہدے نے گل کرن نال مصائب دے ربط ترٹ ویندے نے۔ غلط نے او لوگ۔ ذاکر اک منبر تے جملہ پڑھدے نے، جیہڑا وی پڑھدا ہے غلط پڑھدا ہے، جھوٹ بولدا ہے۔ جو نگاہواں مسلم دیاں جھک گئیاں، بڑی دیر تک اٹھدا ہے تے بہندا تے روندا ہویا، کمر جھک گئی تے رنے، بالکل غلط پڑھدے نے، گل ہی کوئی نہیں۔ انج بلند گردن، انج سر بلند، لاہور والی ملکہ حسین دے کول آ کے فرمیندے نے، عباس دی بھین، میرے بختاں دی معراج ویکھ، میں اکبر دے پیو دا وکیل بن گیا۔ میرے بختاں دی معراج ویکھ، مینوں حسین اپنا وکیل بنا لیا۔ سردار کوئی حکم ہووے؟ فرمایا، عباس دی بھین، حکم امام دا ہے کہ دو پتر نال لے جا۔ کیہڑا شیعہ جیہڑا صاحب اولاد ہووے تاں ہائے نہ کرے، دو پتر نال لے جا۔ انج غازی دی بھین اپنی جا توں اٹھدی لگی آئی ہے۔ بی بی فرمایا، امام دا حکم ہے نا تاں او واجب ہے، لیکن چھیاں دی ماں ہاں میں، کیہڑے دو دیواں؟ فرمایا، او چا دے جنہاں بغیر نہ تیری نبھدی ہووے۔ کیا بات ہے۔ میرے سردار نے، مالک رسول دی دھی دا صدقہ مزید اس توں وڈے بخت لینے، ملک دا ذاکر نے۔ میرے سردار پئے آہدے نیں، ہک جملہ میری طرفوں وی انج پڑھ کہ حسین دے وکیل فرمایا، عباس دی بھین، میرے بختاں دی معراج ویکھ، میں کیڈا بختاں آلا جو میری وکالت تے زہرا دی دھی عالیہ مہر لائی۔ میرے بختاں دی معراج ویکھ، بھین تے بھرا دا میں وکیل بن گیا۔ بس ماتمیو، ایہہ جملے آکھے نا جداں، اس ویلے فرمایا، چھیاں دی بانہاں کیہڑے دیواں؟ فرمایا، او چا دے جنہاں بغیر نہ تیری نبھدی ہووے، نہ میری نبھدی ہووے۔ توں گھر تک ماتم کریں، تیرا ماتم گھٹ اے۔ جیہڑی سطر پڑھن لگا، جس واسطے میں گل شروع کیتی اے۔ ماتمیو، مینوں عزت زہرا دی قسم، بی بی دو نکے پتر سامنے سدے نیں۔ وڈے دی عمر 7 سال اے، چھوٹے دی عمر 5 سال اے۔ انج دوواں دی تیاری کر کے نا، 7 سال دے پتر دے سر تے بی بی ہتھ رکھیا۔ انج ہتھ رکھ کے فرمیندے نیں، میرا لال، خیال کریں، نکے بھرا پتراں دی جا ہوندے نیں۔ وت تیاری، ماتم کرنا ای تے جملہ سنیں، تیاری کر کے بی بی فرمیندے نیں، عاتکہ دھی، جی اماں، ونج زہرا دیاں دھیاں نوں آکھ، ہک وار ساریاں بیبیاں لے کے کنیز دے خیمے چ آ جاؤ۔ او لودھراں چ سیالکوٹ دا مجمع، مینوں عزت رسول دی قسم، مینوں قبر حسین دی قسم، عالیہ توں لے کے سکینہ تک جداں ساریاں بیبیاں آ گئیاں نا، اس ویلے بی بی 5 سال دے پتر دے سر تے ہتھ رکھیا اے، انج ہتھ رکھ کے فرمیندے نیں، میرا لال، غور نال ویکھ، اے ماسیاں نیں، اے پھپھیاں نیں، اے مامیاں نیں، آ بھیناں لگدیاں نیں۔ ہک وار ساریاں دے سامنے مینوں بدن توں چولا لہا کے وکھا نا۔ او لودھراں آلیو، سید چولا لہاؤن دی کوشش کیتی اے، چولا نہیں لتھا۔ غازی دی بھین ماتم کر کے آہدی اے، زہرا دی دھی، اکھاں نال ویکھ لے، نہ لہاؤن دا پتہ۔ واہ حسین، واہ حسین، اللہ ماتم قبول فرماوی، اللہ پرسہ قبول فرماوی۔ جیہڑا ماتم جائز اے، او بندہ ماتم کرے۔ عباس دی ماواں دھیاں راضی نیں، اللہ سوہنی ہائے کیتی اے۔ دنیا تے شالا کسے کمینے دے محتاج نہ ہوو، شالا اولاد دے دکھ نہ ویکھو جتنے ہائے کر کے روندے پئے ہو۔ فرمایا، بتول دی دھی، گواہ رہویں، نہ لہاؤن دا پتہ اس، نہ پاؤن دا پتہ اس۔ تیاری کر کے نا، سردار میرے پتر، چھڈدا پیا مضمون، سردار میرے پتر حاضر۔ اگے اگے پتر نیں۔ اے سطر وت ماتمیاں دے حصے دی سمجھ آوی تاں ہائے، میں کوشش پیا کردا جو ہر بندہ مصائب دی عبادت تے شامل ہو جاوے، کوئی بندہ رہ نہ جاوے۔ اگے اگے پتر نیں، پچھے پچھے وکیل حسین نیں۔ ست قدماں تائیں لگے گئے۔ عباس دی بھین فرمایا، سردار، پتر پچھاں ٹردے نیں۔ فرمایا، عباس دی بھین، پتر پچھاں ٹردے نیں، قربانیاں اگاں ٹردیاں ہن۔ میں تاں اکبر دا صدقہ لے کے ٹر پئی۔ آ گئے کوفہ، 18,000 بندے بیعت کیتی اے، 18,000 دی بیعت ہک لفظ تے ترٹ گئی اے۔ اللہ لعنت کرے عبیداللہ بے غیرت تے، اس اعلان کیتا اے، جس بندے حسین دے وکیل نوں گھر پناہ دتی، اوہدی عزت محفوظ نہ رہسی۔ توں ہائے کر، تیرا اپنا نصیب اے، چپ کر لے، تیرا اپنا نصیب اے۔ جداں اعلان کیتا اے نا، لوگاں دی عزت بچاؤن دی خاطر نکے نکے پتراں دی جوڑی نال لے کے حسین دا وکیل کوفے دے بازاراں چ رلدا ودا اے۔ تقدیر لے آئی اے قاضی دے بوہے تے۔ ادھ رات the time اے، دستک دتی اے، قاضی باہر آیا، کون؟ سید آہدا، ابن عقیل۔ آہدا، حسین دا وکیل، ادھ رات ویلے میرے بوہے تے کیوں آئیں؟ سید آہدا، قاضی، غرض لے کے ہک دعا منگاں لودھراں چ کھڑا ہو کے۔ میں دعا پیا منگدا، میرا اللہ، شالا اولاد دے سامنے کوئی پیو مجبور نہ ہووے۔ اولاد دا درد اولاد والا بندہ زیادہ جاندا اے۔ اولاد کول ہووے تے بندہ مجبور ہووے، ایمان نال کھا ویندی اے گل۔ آ دعا اے۔ فرمایا، کیوں آیا؟ سید آہدا، قاضی، میتھے غربت آ گئی اے، میرا وطن اپنا نہیں، بے وطن ہاں۔ قاضی، اج رات میرے دو پتر امانت کر کے رکھ لے۔ ہائے واسطے چاہی نا، اج رات میرے دو پتر امانت کر کے رکھ لے۔ قاضی آہدا، ہو سکدا اے تیرے پتراں دی وجہ توں میرے تے کوئی مصیبت نہ آ جاوے۔ درجات بلند ہون استاد محترم دے۔ بابا عمران شاہ جی، او جملہ اتھے اس لفظ تے جملہ پڑھدے ہن کہ جیہڑے بندے اے سطر تے بھی ہائے نہیں کرنی، یا بندے ماتم نہیں کرنا، یا بندہ او بے اولاد اے، اولاد والا نہیں، تے یا اس دی مجلس وچ توجہ کوئی نہیں، حاضر نہیں بیٹھا، ورنہ موت۔ جیہڑا اے جملہ ہن میں پڑھن لگا، جداں اساں کہنا تیرے پتراں دی وجہ توں میرے تے کوئی مصیبت نہ آوے، سید آہدا، قاضی، رکھ تے بھاویں نہ رکھ۔ پہلی گل اے، مینوں پتراں دے کدی منہ تے جواب نہ دیویں ہاں۔ میری دوسری گل اے، قاضی اتنی دیر رکھ لے، جداں میں او گلی دا موڑ ولا ونجاں، وت کڈھ دیویں، کوفے دے بازار جانن، عباس دے بھنیجے جانن۔ اس ویلے نکا پتر قدماں تے ہتھ لا کے آہدا، بابا تھک گئے؟ سید آہدا، تھکیا نہ، میں دعا پیا منگدا، شالا بھیناں نوں جیندے مل پو۔ واہ حسین، واہ حسین، اللہ ماتم قبول فرماوی۔ روحانیت، ہر اکھ وسدی پئی ہے، روحانیت والی مجلس ہے۔ میں دعا پیا منگدا، شالا بھیناں نوں جیندے مل پوو۔ اتھاں ہی وین، پتر قاضی دے گھر وچ، حسین دا وکیل توا دے بوہے تے آ گئے۔ انسانی فطرت، اس جملے توں بعد ہک وین ہے۔ فطرت انسانی ہے لودھرے آلیو۔ بندہ تنہا ہووے نا، تے غربت تے پریشانی ہووے، اے انسانی فطرت ہے۔ تنہائی دا عالم ہووے، کوئی گل ذہن چ پریشانی بنائی بیٹھی ہووے، انسانی فطرت ہے، بندہ زمین تے بہہ کے لیکاں ماردا ہے۔ اللہ جانے کیہڑے شیعہ سطر نوں سمجھنے۔ ایں توا دے، ادھ رات the time ہئی نا، اندھارا ہئی، زمین تے لیکاں، اپنا ڈر نہیں، زمین تے وت وت لیکاں مار کے آہدا، میرا اللہ شالا زینب دا برقع بچ جاوے۔ میرا اللہ شالا بتول دیاں دھیاں دیاں چادراں بچ جاون۔ ضعیفہ مومنہ مائی پتر دی انتظار وچ دروازہ کھولیا۔ انسانی آثار نظر آئے نے، غور نال ویکھ کے آہدی ہے، بندہ خدا، کوفے دے حالات درست نہیں، اپنے گھر لگا جا۔ واہ میرا اللہ۔ اپنے گھر لگا جا۔ جداں آکھیا سی نا اپنے گھر لگا جا، جھکے جئے لہجے نال بھین تے بھرا دے وکیل فرمایا، ضعیفہ، تے جیندا گھر نہ ہووے؟ کیا بات ہے یار، بھلا وی یار، کوشش کرنا، جیندا گھر نہ ہووے۔ آہدی اے، ایسے حالات اچ جس دا اپنا گھر اتھاں نہ ہووے، اونوں مسلم ابن عقیل آہدے۔ سید آہدا ہے، اوہ حسین دا وکیل میں ہاں۔ پہلے پچھے آئی نا، بھج کے اگے آئی اے۔ انج ہتھ بنھ کے آہدی، مولا میں سنیا ہے تیرے نال دو پتر بھی آئے ہن۔ سید آہدا ہے، نہ روا، پچھلے موڑ تے تقدیر کھوہ لے۔ پچھلے موڑ تے میتھوں تقدیر کھس لے نے۔ آواز ٹھیک کریں۔ پچھلے موڑ تے میتھوں تقدیر کھس لے نے۔ بس شیعہ سنیو، مک گئی میرے حصے دی پڑھائی۔ پے گئیاں کڑیاں حسین دے وکیل نوں۔ مکا چھڈیے مجلس بالکل۔ پے گئیاں کڑیاں حسین دے وکیل، جنگ نہ پڑھدا، پے گئیاں کڑیاں حسین دے وکیل نوں۔ انہوں اکبر دا پیو وت وت زمین تے جان کے آہدا بیٹھا ہے، میرا اللہ، میں حسین غریب ہو گیا۔ تھک گئے ہو؟ میرا اللہ، میں حسین غریب ہو گیا۔ علم امامت نال ویہدے پئے آں نا، میرا اللہ، میں حسین غریب ہو گیا۔ وت کوئی گل ذہن چ آئی اے، فرمایا، سجاد بچڑا۔ جی بابا۔ ونج مسلم دیاں دوویں دھیاں لے آ۔ انج مسلم دیاں جیہڑے دھیاں دے پیو بیٹھے، دوویں بہناں آ کے نا مامے حسین کول بہہ گئیاں۔ شبیر شفقت دا ہتھ چا کے نا، بابا جی آواز تھوڑی تیز ہی رکھے، شفقت دا ہتھ چا کے نا انج دھیاں دے سراں تے رکھے۔ بڑی دیر تک عباس دیاں بھنیجیاں دا چہرہ ڈٹھے۔ وت کئی غریب نوں ذہن چ گل آئی اے۔ شبیر فرمایا، میرا بچڑا، اج دے بعد تہاڈا بابا بھی میں آں، کوشش کریں، تہاڈا ماما بھی میں آں، تہاڈا نانا بھی میں آں، جداں لوڑ پے جاوے میرے بوہے تے آوے، میں خالی نہ ولیساں۔ او جوانو، جیہڑے ویلے آکھے میں خالی نہ ولیساں، مسلم دی نکی دھی مامے حسین دا ہتھ چایا اے، ہکل مار کے آہدی اے، وے ماما، قرآن تاں آہدا اے انج پیار یتیماں نال کرو، اساں کوئی یتیم آں۔ واہ حسین، واہ حسین، شرم نہ کر جیہڑے ماتمی ہو۔ آواز آندا اے، اساں یتیم کوئی نہ، ساڈا بابا تبلیغ واسطے کوفے گیا اے، جیہڑے ویلے کوفے دا نام آیا، اکبر دا پیو مٹی تے جھڑ گیا اے۔ شبیر آہدا اے، میرا اللہ، میں غریب ہاں۔ آواز آندا اے، میرا اللہ، میں غریب ہاں، میں غریب ہاں، میں غریب ہاں۔ مینوں عزت زہرا دی قسم ہے، ہر بی بی the نگاہ مسلم دیاں دھیاں تے لگی ہوئی آئی، ہر ہاشمی دی نگاہ لگی ہوئی آئی، ہر مستور دی نگاہ مسلم دیاں دھیاں تے لگی ہوئی آئی، ہر بی بی حسین دے خیمے آ گئی ہے۔ عزت زہرا دی قسم ہے، بابا عمران شاہ جی، جداں ساریاں بیبیاں آ گئیاں، جملہ اوکھا جیہڑے ماتمی آ، ہر بی بی آ گئی ہے، شبیر ڈٹھا۔ ہے دھیاں دا چہرہ، وت ہر بی بی نوں غریب ویہندا اے۔ یا مسلم دی نکی دھی ڈٹھا اے، حسین دی 4 سالاں دی دھی دا پہلا قدم خیمے چ آیا اے۔ انجے وڈی بھین نکی بھین دا ہتھ نپیا اے۔ آہدی ودی اے، بھین مامے دی جھولی چھڈ دیویں، او آ گئی اے وارث جھولی۔ واہ حسین، واہ حسین، واہ حسین، شرم نہ کر یار۔ آواز آندا اے، سامنے ویکھیا جھولی دی وارث آ گئی اے۔ جیہڑے ویلے آکھیا جھولی دی وارث آ گئی اے، بی بی آہدی، اج مامے دی جھولی نہ چھوڑو، میں بابے نوں بابا ای نہ سڈیندی۔ جیہڑے ویلے آکھیا میں بابے نوں بابا ای نہ سڈیندی، شبیر وت آکھیا میں غریب آں، میں غریب آں، میں غریب آں۔ او ماتمیو، غازی دیاں بھنیجیاں دیاں چادراں لہہ گئیاں، نعلین لہہ گئی اے۔ انج تلیاں ٹیک کے اٹھدیاں لگیاں آئیاں نیں، دوویں بھیناں اتے آئیاں نیں، جتھے غازی دی بھین مٹی تے بہہ کے قرآن پئی پڑھدی آئی۔ انج ہتھ بنھ کے آہدی نیں، اماں سانوں اے دسا، تینوں زمانے تے کون جیہڑا سب توں پیارا اے؟ بی بی آہدی اے، میری حسین بغیر نہیں نبھدی، میری زینب بغیر نہیں نبھدی۔ آہدیاں نیں، اماں جیہڑا زیادہ پیارا ای، او ویکھیا اماماں لکھاں ہویا ای۔ آہدا بیٹھا ای، میں غریب آں، اللہ راسیاں۔ او ویکھیا اکبر دا پیو روندا پیا، توں گھر تک ماتم کرسیں۔ اتھاں تک میں سوکھیاں سطراں پڑھ آیا، اگوں میں اوکھیاں سطراں چ داخل ہو گیا۔ جیہڑے ویلے آکھیا، او سامنے ویکھ، زہرا دا بچڑا غریب پیاسا دے گئی۔ غازی دی بھین دے دل تے خنجر چل گیا اے۔ ہکل مار کے آہدی اے، میرا بچڑا جلدی کرو، مامے غازی نوں لے آؤ، میرے دل تے خنجر چل گیا اے۔ اساں بھین تے بھراواں دے جیندیاں، زینب وی روندی پئی اے، حسین وی روندا پیا اے، اساں مر ونجنا اے۔ دوویں بھیناں مامے حسین آہدیاں، جیہڑے ماتمی آ، انج مامے غازی کول آئیاں نیں، آہدیاں، وے ماما، تینوں اماں سدیندی پئی اے۔ ام البنین دے بچڑے تلوار چائی اے، غازی بھج پیا اے۔ جداں غازی ڈٹھا اے، بھین دی چادر لتھی ہوئی آئی اے، انج زمین تے بیٹھی اے، جنہیں ماتم کرنا اے۔ عباس آہدا، بھین سرتاج دی یاد آئی اے یا تینوں پتراں دی جدائی روایا اے؟ بی بی آہدی اے، نہ سرتاج دی یاد آئی اے، نہ مینوں پتراں دی جدائی روایا اے۔ غازی ویلا یاد کر، 28 رجب آئی، زہرا دی قبر آئی۔ او سجے توں بہہ گیا ویں، کھبے میں بہہ گئی آں۔ اماں ام البنین تیرا وی ہتھ چایا تے میرا وی چایا۔ انج زہرا دی قبر تے لایا آئی۔ آہدی اے، وعدہ کرو، تہاڈے جیندیاں نہ زینب رووے، او نہ حسین رووے۔ او سامنے ویکھ، آہدا بیٹھا ای، میں غریب۔ واہ حسین، واہ حسین، سطر اوکھی پڑھن لگا۔ آواز آندا اے، سامنے ویکھیا، آہدا بیٹھا ای، میں غریب آں۔ غازی توں وی جیندا ہوویں، واتی حسین غریب کیوں سدیندا اے؟ ام البنین دا بچڑا آہدا اے، قاسم بچڑا تلوار لے آ، اکبر بچڑا تلوار لے آ، آؤ محمد تلواراں چا۔ رات ڈھلی ہوئی آئی، کائنات ستی پئی آئی۔ او ماتمیو، ہاشمی مستوراں بھج پئیاں آئن۔ ہر بی بی حسین دے خیمے آ گئی، ہر ہاشمی زہرا دے بچڑے دے خیمے آ گیا۔ شبیر اک اک دا چہرہ ویہندے پئے نیں۔ جیہڑے ویلے تہاڈی لاہور دی ملکہ سین دا ماتمی زہرا دے بچڑے چہرہ ڈٹھا اے، انج شبیر آہدا اے، رقیہ بھین، تیری وی قسمت تے میری وی قسمت۔ غازی آہدا اے، مولا، میری بھین دی قسمت نوں کیں روایا اے، جیہڑا زندگی چ آہدا مینوں روون نہیں آندا۔ عباس آہدا، کیں روایا اے؟ شبیر آہدا اے، اک وار بھیناں خیمے بھیج۔ او ماتمیو، ساریاں خیمے ول آئیاں۔ شبیر آہدا، غازی وعدہ کر، لڑسیں تاں نہیں؟ غازی آہدا، مولا، میں نہ لڑدا۔ شبیر آہدا، ہک وار میریاں انگلاں دے درمیان ویکھیں۔ او سیالکوٹ آلیو، غازی ڈٹھا اے تاں کوفہ شہر آئی، او دارالامارہ دی چھت آئی۔ ہک ظالم مسلم دے والے چ ہتھ پایا ہویا، انج تماچا مار کے آہدا، غازی بلا، او ہن اکبر بلا، ہن حسین بلاویں۔ غازی ویکھ رہیا، مسلم تے تلوار چل گئی اے۔ جیہڑے ویلے دھڑ زمین تے آیا اے، غازی آہدا، مولا، میرے بھرا دا میت تاں چا لیسن، او میرے بھرا نوں کفن تاں دے لیسن، او میرے بھرا دا ادب نال جنازہ تاں چا لیسن۔ ہن ماتم جائے، او ماتمیو، عزت زہرا دی قسم، شبیر آہدا ہن ویکھیں۔ غازی ڈٹھا، 15 بدمعاش ہسدے ہوئے آئے۔ آدم دے پیراں نال رسیاں بنھیاں ہن۔ او کہیں ویلے کہیں بازار، او کہیں ویلے کہیں بازار عباس جھڑ گیا ہے۔ شبیر آہدا غازی کے ڈٹھا ای؟ غازی آہدا پئی رلدی اے لاش او بازاراں وچ، او پیراں وچ رسیاں اے پائے پئے نچدے نیں کوفی۔ خدائے متعال اس ذکر کا صدقہ۔